پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 9 نومبر 1947 کو جد بھارت سن غیر قانونی طور دے اتے جوناگڑھ وچ اپنی فوجاں لاڑ کے عالمی قوانین دی سراسر خلاف ورزی کیتی اسی مسلم حکمرانی والی ریاست جوناگڑھ دے اتے زبردستی قبضہ کر کے داسا۔ بھارت سن 1947 تھی لٹائی تے جاریت دے ذریعے ریاست جوناگڑھ دے اتے غیر قانونی قبضہ کیتا ہویا ہے۔ 70 سالاں تھی بھارت سن ریاست جوناگڑھ دے اتے غیر قانونی قبضہ جاری رکھیا ہویا ہے۔ جوناگڑھ دے حکمران اور اس وقت دے لوکاں سن بھارت دے اتے غیر قانونی قبضہ کرنے تھی پہلا ہی پاکستان دے نال اپنے مستقبل دا فیصلہ کرنے دا عہد کیتا ہویا ہے۔ جوناگڑھ دے اس وقت دے گورنر نواب محبت خان سن 15 ستمبر 1947 کو پاکستان دے علاقے دے معاہدے دے اتے باقاعدہ طور دے اتے دستخط کیتے ہیں۔ اس حقیقت کو جانتے ہوئے ریاست جوناگڑھ دے اتے پاکستان دا دعویٰ ہے کہ یہ پاکستان دا حصہ ہے۔ قائد اعظم محمد علی جناح ہوراں سن یہ خوب آخیا سا کہ جوناگڑھ پاکستان دا حصہ ہے اور صرف جوناگڑھ دے لوکاں کو اس تے سیاسی مستقبل دا فیصلہ کرنے دا حق دیتا جانا چاہیے، لیکن بھارت سن اس تے اتے بھی شب خون مار کے ریاست جوناگڑھ دے لوکاں کو یرغمال بنایا دا ہے۔ بھارت تقسیم دے منصوبے دی رٹائی تے خلاف ورزی کردیا ہوئے کشمیر اور جوناگڑھ دونوں دے اتے غیر قانونی طور دے اتے قبضہ کیتا سا اور ایک قبضہ اس وقت تک جاری ہے۔ پاکستان کشمیر اور جوناگڑھ کو بھارتی ناجائز قبضے تھی آزاد کرانے دے واسطے اور عزم اور جدوجہد کر رہا ہے۔ کشمیر اور جوناگڑھ دونوں بین الاقوامی مسائل ہیں جنہاں دے حل دی اشد ضرورت ہے۔ اقوام متحدہ سمیت عالمی برادری کشمیر اور جوناگڑھ کو بھارتی ناجائز قبضے تھی آزاد کرانے دے واسطے اپنا کردار ادا کرے۔